مان سچے عشق دا ہے، ہنر دا دعویٰ نہیں۔ سورج ہے اک پاسے، اک پاسے پنجاب دا وساکھ ہے تے اوہدی کنک ہے۔ ایہہ دوویں گواہ نیں کہ نال نال اس دھرتی دی کتھا کردے رہنا تے دردمند دلاں دے نال کردے رہنا۔ ساڈی روح دے نال تردیاں، ساڈے دل دے میچ آؤندیاں، ساڈے جذبیاں دیاں ہانی ہے، اوہ نظماں میں پڑھدا رہواں گا۔ دوستو، پہلے اک نظم آرتھر وکٹر صاحب دی، فیر اس توں بعد اس نظم بارے کجھ گلاں۔ نظم دا عنوان ہے میں پنجاب ہاں۔ میں پنجاب ہاں، میں پنجاب ہاں، ترشول، کھنڈے، صلیب دی، سانجھی مسی تہذیب دی صدیاں پرانی کتاب ہاں۔ میں پنجاب ہاں۔ میں دعا کسے ہاں فقیر دی، رحمت اللہ بے نظیر دی۔ میں کٹا کے سیس سمیں سمیں سجدا رہیا گلاب ہاں۔ میں پنجاب ہاں، میں پنجاب ہاں۔ میرے بول وید گرنتھ نیں، سبھ نے سلاہے بے انت نیں۔ نازل جیہدی سر تے ہوئی بانی، میں اوہ رباب ہاں۔ میں پنجاب ہاں، میں پنجاب ہاں۔ میرے پیراں ہیٹھ بلندیاں، فطرت وچ امن پسندیاں۔ میں سمیں دے اتھر گھوڑے دی کاٹھی لگام رکاب ہاں۔ میں پنجاب ہاں، میں پنجاب ہاں۔ میں لہو لہان کیوں ہویا؟ مینوں دیکھ ہریک کیوں رویا؟ میرا صبر ٹٹدا جا رہیا، پچھیا بے حساب ہاں۔ میں پنجاب ہاں، میں پنجاب ہاں۔ دوستو، ایہہ نظم سانوں بہت کجھ دسدی ہے۔ دو تن گلاں بڑیاں ایہدے نال جیہڑیاں ضروری ایہدے نال جڑیاں ہوئیاں، اوہ اس طرح ہے، جیہڑیاں گلاں جڑیاں ہوئیاں کہ آرتھر وکٹر صاحب جیہڑے نیں، جیہڑی اہم گل ہے کہ آرتھر وکٹر جیہڑے ہے، اوہ انڈس سویلائزیشن دے، سب کانٹیننٹ دے مسیحی نیں۔ تاں مسیحی، جس طرح کہ سانوں پتہ ہے، زیادہ تر جیہڑے ہے، اوہ اس کمیونٹی دے وچوں ہوئے، کنورٹ ہوئے، جیہڑے اس دھرتی دے کمپیریٹیولی اصل باشندے ہے۔ جے اسیں سن آف the soil دی کوئی ڈیفینیشن بنانے آں، اول تاں بنانی بڑی اوکھی ہے، تے جے اسیں بنانے آں تاں قریب ترین ساڈے کول جیہڑے لوک، جنہاں دے بارے ساڈے کول ثبوت موجود ہے، سویلائزیشن دے آثار موجود ہے، اوہدیاں لبھتاں موجود ہے، اوہدے حساب دے نال ایہہ جیہڑے دراویڈین لوک ہے ساڈے، اوہ ایتھوں دے سب کانٹیننٹ دے وی اور خاص طور تے پنجاب دی جیہڑی انڈس ویلی سویلائزیشن ہے، جیہدے چ پنجاب ہے، کجھ ایہہ نارتھ انڈیا دا علاقہ وی آندا، تاں اوہدے وچ ایہہ اسیں کہہ سکدے ہاں کہ ایہہ قدیم باشندے ہے، مطلب پراچین انہیبیٹنٹس ہیگے آ۔ لیکن ہویا کی ہے کہ ایہہ جیہڑے پراچین ساڈے اصل کہہ لو سن آف the soil ساڈے ہے مالک اک لحاظ نال سیگے ایتھوں دی سویلائزیشن دے، اوہ اپنے گھر وچ ہی جدوں بے گھر ہوئے، اپنے گھر وچ ہی مالک جیہڑے آ اوہ نوکر ہوئے اور اوہناں نوں غلامی بھوگنی پئی، بے دری بھوگنی پئی، گھراں چ پردیس بھوگنا پیا تے اوہ لوک آ کے بھارو ہو گئے، مل مارو ہو گئے، جنہاں نے آ کے اوہناں نوں کھدیڑیا ہے اپنیاں بستیاں چوں، اپنے گھراں چوں، اپنیاں مالکیاں چوں۔ اوہناں لوکاں نے جس طرح وی، جس بنا دے اتے وی، جیہڑے دلائل دے اتے وی اوہ اپنا سسٹم گھڑیا ہے، اوہ بھاویں آرینز ہون، بھاویں بعد چ آؤن والے عرب، ترک، مغل ہون، چاہے فیر بعد دے وچ آؤن والے ہور ہون، اوہناں دے بارے رویہ، اصل سوال ایہہ ہے، اوہ اوہناں نوں کس نظر نال دیکھن۔ ایہہ نہیں کہ کس نظر نال دیکھدے آ جاں ایہہ اسیں طے کرنا کہ اوہ کس نظر نال دیکھنا چاہیدا، نہیں، ایہہ اوہناں دی مرضی ہے کہ اوہ کس نظر نال ایہنوں دیکھدے آ۔ تے جے اوہ ردعمل دے وچ، ری ایکشن دے وچ، سارے کچھ دے ری ایکشن دے وچ ہر چیز نوں رد کے سارے الزام ساڈے اُتے دھر دیندے آ، تاں وی سانوں آمین کرنا چاہیدا۔ میں تاں ایداں ہی کروں گا، آمین کروں گا، ہر گل سر سٹ کے منوں گا اوہناں دی۔ ہر گل دے اُتے جیہڑا جیہڑا وی بندا ساڈے اُتے ایلیگیشن ہے، اوہنوں مناں گے۔ اوداں ہی جداں امریکہ دے اندر، I think America دے اندر گوریاں دی اک گیدرنگ نے کالیاں کولوں معافی منگی ہے، اکٹھیاں نے کولیکٹو معافی منگی ہے اوہناں توں، اوہناں دے بچیاں توں، اوہناں دے فور فادرز توں۔ تو اسیں وی جو ساڈے اُتے الزام آندا، ایہہ الزاماں دی کوئی حد نہیں دنیا تے۔ الزام تاں اینے اینے آ سکدے آ، اک دے دوئے تے، دوئے دے تیئے تے۔ پر جدوں دی سویلائزیشن شروع ہوئی ہے انسان دی، جیہڑے مختلف ایراز ہیگے آ، جیہڑے مختلف دور ہیگے آ، اسیں اگر اوہدے بارے من لیندے آں تاں ایہدے نال کوئی گھٹا نہیں ہو جانا۔ ایہدے نال سگوں شاید آؤن والے وقت لئی جیہڑے ظلم کرن والے آ، جیہڑے دوجیاں نوں کھدیڑن والے آ، دوجیاں دے وسائل تے قبضہ کرن والے آ، جیہڑا کہ پوری دنیا دے وچ ہو رہیا، سامراج قبضے کر رہیا لڑائیاں پوا کے اوہناں دے گھراں دے وچ۔ اگے گیم ہور سی، ہن ہور طرح دی ہو گئی۔ کتے سونا کڈھن لئی کمپنیاں آ گئیاں، کتے تیل کڈھن لئی آ گئیاں۔ سو ہن تے روپ بدل گیا نا جی۔ اگے سدھا ہی آ کے قبضے سی، سدھا ہی مارا ماری سی، ہن بہانیاں دے نال ہے۔ سو اگر اسیں ایہہ سیدھ سدھی کرنی ہے تے فیر سانوں اپنے توں کیوں نہ شروع کریے؟ ایسے سیدھ سدھی کرن دے عمل چ میں اپنی نظم بے ناواں سپین دے لوکاں دے ناں ڈیڈیکیٹ کیتی سی کہ جنہاں دے اُتے 8ویں شتابدی چ موراکو دے، اوس ویلے دے موراکو دے، جیہڑا بربر قبیلہ ہے، اوہدے جرنیل طارق بن زیاد نے حملہ کیتا سی، عرب جیہڑی ڈائنیسٹی سی امیاد، اوہناں دی طرفوں۔ اور اوہنے اپنیاں بیڑیاں ساڑتیاں سی دریا دے کنڈھے، سمندر دے کنڈھے جا کے، سپین والی سائیڈ تے اتر کے، ٹھیک ہے جی۔ تے بیڑیاں ساڑتیاں، ایہہ حق سمجھدے ہویاں وی اسیں ہن قبضہ کرن دی نیت نال آئے آں تے اسیں کر کے ہی جانا۔ بیڑیاں اوہنے تے جہاز جو وی سی ساڑ دتا۔ سو ایہہ گل کہ ایہہ ساری سیدھ نوں سدھیاں کرنا، اس نظم نوں دیکھن لئی گل لمبی وی ہو گئی ہے۔ تے ایتھوں دے جیہڑے وی دراویڑین ہے، چاہے اوہ ایس ویلے دلت سماج دی صورت چ ہے، مسلمان ہو کے مصلی دی صورت چ ہے، کرسچن ہو کے کرسچن دی صورت چ ہے، اوہناں دی جیہڑی کولیکٹو سینسیبلٹی ہے ٹوورڈز آور نیشنز، انڈیا یا پاکستان یا پنجاب دی سانجھی وراثت دے طور تے اگر اوہ سوچدے آ تے گل کردے آ اوہدے بارے چ، اپنے آپ نوں اوہدے چ شامل کردے آ ساڈے نال، تے اوہناں دا دین اسیں دے نہیں سکدے۔ تے پہلی گل تے ایہہ کہ آرتھر وکٹر صاحب دی اسیں دین نہیں دے سکدے اس گل چ۔ میں سمجھدا کہ اوہناں نے سانوں بہت سارا کچھ پہلے ہی دے دتا، سانوں سمجھا دتا، ساڈے اُتے بھار لد دتا، بہت بڑا نیندرا پا دتا۔ خورے کداں اسیں لاہنا ہے۔ جیہنے بینگ پنجابی خاص طور تے، اگر اوہ ایہہ کہندے آ کہ میں پنجاب ہاں اور میں پنجاب دی جیہڑی سانجھی مسی تہذیب ہے، میں اوہنوں اون کردا، مندا، حالانکہ ایہہ ساری جیہڑی تہذیب سانجھی سانجھ دا سارا معاملہ ہے، ایہدے وچ ودھیکیاں کنیاں ساڈے کول، مطلب ساڈے توں مراد جیہڑا وی ایہہ سارا نظام بنیا ہے، ساڈے وچ بہت سارے پنجاب دی سوسائٹی دے بہت سارے ایلیمنٹس وچ شامل سمجھے جانے چاہیدے آ۔ ایہنوں من کے ترنا عام گل نہیں ہے۔ اور اوہناں نے اگر منیا ہے تے میں کہندا ایہہ دین نہیں دتا جا سکدا۔ فیر نظم اینی زوردار ہے، نظم اینی سوہنی ہے، بند بہت پیارے ہے، بنداں دی آپس دے وچ ریلیونسی، گل دی گل نال، بنداں دا مکھڑا وی سوہنا تے بنداں دا جیہڑا آخری جیہڑا مصرع جیہڑا جوڑدا ہے اک بند نوں دوجے نال، اوہ وی کمال دے ہے۔ سانجھی مسی تہذیب، رلویں سانجھی۔ فیر جیہڑا اوہناں نے کہیا میں کٹا کے سیس سمیں سمیں سجدا رہیا گلاب ہاں۔ تاں ایہہ ساری سولائزیشن نوں اوہ نال لے کے ترے۔ ایہہ سیس اک واری نہیں کٹ ہویا، بے شمار دفعہ کٹ ہویا۔ ساڈی تاریخ دسدی اے، کدی کسے نے آ کے کٹیا، کدی کسے نے آ کے کٹیا۔ سو فیر وی میں سج جاندا رہیا، سیس کٹا کے میں فیر وی گلاب طرح سج جاندا رہیا، کیونکہ دھرتی سجن والی سی نا۔ دھرتی دے انگ انگ سارے پورے سی، دھرتی دے گہنے سارے پورے سی، زیور تریور سارے پورے سی۔ مٹی اپنی سیگی، پدھری سیگی، پانی اپنا سیگا، موسم اپنے سیگے۔ قدرت دا ہی اے، لیکن قدرت وی تاں ودیعت کردی اے نا، دیندی اے۔ سو ایڈی چوڑی دھرتی، ایڈے کھلے سینے والی، ایڈے کھلے پانی اوہنوں سیراب کرن والے، ایڈا چمکدا سورج، فیر سارا جو کجھ سولائزیشن دا گھالا مالا وچ ہو کے قوم بنی۔ سو کمال، سجدا رہیا گلاب ہاں۔ وکٹر صاحب، کیا بات، کیا بات۔ تے فیر اگے دیکھو نا، میرے بول وید گرنتھ نیں، اوہ تہانوں منیا فیر وی، اوہ وید گرنتھ والیو، گل فیر وی تہاڈی اگے رکھ لئی۔ تہاڈی گل، اپنی گل پچھے سٹ کے تہاڈی اگے رکھ لئی۔ تسیں تاں اج تک اوہناں دیاں مہراں ہی نہیں پڑھ سکے جیہڑیاں ہڑپے چوں ملیاں، اوہ بولی نہیں پڑھ سکے، اوہناں تہاڈیاں بولیاں نوں من لیا۔ سبھ نے سلاہے بے انت نیں، نازل جیہدی سرت تے ہوئی، میں بانی میں اوہ رباب ہاں۔ اور نانک نوں وی نال ہی لا کے گل نال لا لیا، چھاتی نال لا لیا، مردانے نوں وی نال ہی گل نال لا لیا۔ کیا بات۔ تے میرے پیراں ہیٹھ بلندیاں۔ ہن اگے فطرت دے نال جیہڑا اپنا جیہڑا ہم کلامی اے، ہیں، میرے پیراں ہیٹھ بلندیاں تے فطرت وچ امن پسندیاں۔ میں کسے پکھوں ماڑا نہیں، میرے چ کمی کوئی نہیں۔ ایہہ جیہڑیاں بلندیاں اے، میرے پاسیاں تے چوٹیاں اے، میں ایہناں نوں سر کرن جوگا ہاں۔ میں پہنچیا جتھے جتھے پہنچ ہویا، لیکن میری فطرت چ امن پسندی آ۔ میرے بابیاں نے مینوں دسیا، میرے گروآں نے دسیا، ہیں، گروآں نے وی دسیا کہ طاقت ہوندیاں ہویاں نیواں ہو کے کداں رہنا۔ میں سمیں دے اتھر گھوڑے دی کاٹھی لگام رکاب ہاں۔ اتھرا گھوڑا اے تاں وی میں رکاب کنٹرول کرن والا، لگام کنٹرول کر۔ مینوں امن نال رہنا، رکھنا، رہنا آندا، میں ایہہ سبق پڑھے ہوئے آ۔ کیا بات اے وکٹر صاحب۔ فیر آخر تے جیہڑا، آخر تے آخری سٹینزے چ جتھے اوہ کہندے آ کہ ایہدے نال جو ہویا، ہیں، جو اس دھرتی دے نال واپریا تے ہویا، اوہدے نال اوہناں دا اشارہ 1947 چ، جدوں کہ، حالانکہ کرسچنز لئی اس ویلے کیا موقع سی کہ اسیں کی کرنا، بینگ کرسچن گل کردے آں، چلو ہن اسیں، تاں اوہناں لئی ایہہ سی کہ اسیں کدھر جائیے۔ سو جیہڑا پاکستان والی سائیڈ دا کرسچن سی پنجاب دا، اوہنے پاکستان دے پلڑے چ وزن پا تا، جیہڑے انڈیا والے سی اوہ انڈیا والے پاسے رہ گئے۔ اوہناں نے تاں دوناں سٹیٹس نوں جتھے جتھے ہے سی اون کر لیا۔ اسیں سیگے نا جیہڑے ایدھروں نٹھ کے اودھر گئے تے اودھروں نٹھ کے ایدھر آئے۔ تے باقی ایہہ ہے کہ نظم جیہڑی ہے اوہ شاندار، نظم دی جیہڑی سینسیبلٹی ہے اوہ شاندار، نظم دے پچھے جیہڑا تھیم ہے بڑا طاقتور۔ ایہہ میں بڑی واری ایہہ نظم پڑھی ہوئی سی۔ ڈاکٹر نرمل سنگھ لامبڑا والے جیہڑے آ، اوہناں نوں وی بہت بہت سارا سلام۔ اوہناں دی راہیں ایہہ میرے تک نظم پہنچی ہے۔ ٹھیک ہے جی۔ تے دو کتاباں اوہناں دیاں کہانیاں دیاں سی، پارٹیشن اور ایہدے پرسپیکٹو چ، ظلموں کوک گئی آسمانی، امبر کالا ات ود ہویا۔ ایہہ اوہناں نے چھاپیاں، 90s چ چھاپیاں، 97، 98 شاید۔ میری وی اک کہانی سی اک وچ، اودوں میں کہانی وی لکھدا سی۔ اک دے وچ میرا مضمون وی لگا، اوہدا ناں ہے کہ وارث تے پنجاب شناسی، اوہ شروع چ اوہناں نے لایا۔ اوہناں دی مہربانی، کسے رسالے میگزین چوں اوہناں نے، لہراں چوں شاید لے کے لایا۔ تے اس توں بعد آئی ہے نظماں دی کتاب۔ میرے ذہن چوں ایس ویلے نام سلپ ہویا، کافی ساریاں نظماں میں ترجمہ کر کے رکھیاں ہوئیاں۔ اوہدے چ وکٹر صاحب دی، اوہدے چ انوپ ورک صاحب دی سی۔ تے نظماں پڑھدے رہواں گے، جیہڑیاں نظماں ساڈی روح دے نال تردیاں، ساڈے دل دے میچ آؤندیاں، ساڈے جذبیاں دیاں ہانی ہے، اوہ نظماں میں پڑھدا رہواں گا۔ تے دوست نال رہن، گلاں اندروں نکلن، تے دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے۔ دعویٰ کوئی نہیں، امرتا پریتم نے کہیا سی، مان سچے عشق دا ہے، سورج دیکھدا پیا سامنے۔ مان سچے عشق دا ہے، ہنر دا دعویٰ نہیں۔ سورج ہے اک پاسے، اک پاسے پنجاب دا وساکھ ہے تے اوہدی کنک ہے۔ ایہہ دوویں گواہ نیں کہ نال نال اس دھرتی دی کتھا کردے رہنا تے دردمند دلاں دے نال کردے رہنا۔ جیوندے رہو دوستو، رب راکھا۔